ہیلو رضی، ایدھر ویکھ، ایدھر۔ ایہہ فون آیا پاپا دا، ایہہ پاپا the phone آیا، پاپا دا آیا، ویکھ رضی۔ ہیلو رضی۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر دے نال اج دا ولاگ کرنا شروع۔ مینوں پوری امید ہے تساں ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے تے ساڈی دعا ہے کہ ساڈے ویکھن والے جتھے وی رہن خوش رہن۔ اسے دعا دے نال اج دا ولاگ کرنا شروع۔ تے اج دا ولاگ رات نوں شروع ہو لیا میں۔ فیر اج نا اج 19 تاریخ ہے تے رات تقریباً 7:45 ہو رہے نیں۔ اسی فیر اسلام آباد جا رہے ہاں۔ مطلب اج میرا دل دا جیہڑا ٹکڑا نا، اوہ آ رہیا ہے۔ مطلب میں تھوڑا بہت تہانوں دس دینا، میرا اج بھانجا آ رہیا، بھانجا۔ تے اوہ ایہہ تقریباً نا، مطلب اوتھے دی پیدائش انگلینڈ، اوتھے پیدا ہویا تے اس توں بعد 1.5 سال بعد آیا پاکستان، مہینہ اک رہ گیا۔ اوہ جدوں واپس گیا نا، مطلب اوہ اک مہینے وچ اوہدا تے میرا اینا کو لگاؤ ہو گیا۔ فون تے ویڈیو کال ہوندی روز، لیکن اک مہینے چ اینا کو لگاؤ ہو گیا، جس واپس گیا نا، میں 2 دن شکارا روندا رہیا۔ مطلب جتھے وی جانا ہے، میرے نال جانا ہے۔ رات نوں جسے سونا ہے، لائٹاں بند کرنیاں نیں صبح، سوری، لائٹاں بند کرنیاں نیں تھلے والے فلور دیاں تے میرے نال آونا ہے۔ مطلب میں 2 دن اوہدے واسطے روندا رہیا۔ تے فیر گھر دے سمجھایا وا، اوہنے جتھے جانا اوہدا گھر ہے اوتھے، مطلب انگلینڈ، اوہنے جانا ہی جانا ہے۔ تے مہینہ نہیں تے 2 مہینے بعد جائے تے 3 مہینے بعد جانا، جانا اوتھے ہی۔ تے فیر میں تھوڑا تسلی کیتی۔ تے اج فیر تقریباً 1.5، 2 سال بعد فیر آ رہیا۔ تے اج ایتکی اوہدی لمی چھٹی ہے۔ تے ہن وڈا ہو گیا تھوڑا جیہا، فوٹو شوٹو آئے نیں اوہدے، تے روز ویڈیو کال ہوندی ہے۔ تے ہن مطلب ویڈیو کال تے ہور ہوندا ہے، تے اک دم بندہ ملے تے ہور ہوندا ہے۔ مطلب جدوں پہلاں وی 1.5 سال بعد، جدوں 1.5 سال دا آیا نا، اودوں آیا نا، تے ویڈیو کال پہلاں وی کردے رہے، لیکن 2 دیہاڑے، 1.5 دیہاڑے میرے نیڑے نہیں لگا۔ تے فیر اس توں بعد میرے نال ہی رہندا۔ مطلب میں باتھ روم وی جانا ہے، اوہنے بوہے کھلو رہنا ہے۔ تے مطلب ڈردا تھا، بٹ ڈردا نہیں ہے۔ تے میں بڑا ہی ایکسائٹڈ ہاں اوہنوں ویکھن واسطے تے اوہنوں لیاون واسطے میں بے تاب ہاں۔ تے چلے آں اسی ایئرپورٹ اسلام آباد، اوہنوں لیاونے آں تے سارا ولاگ تہاڈے نال شیئر کرنے آں۔ تسی ولاگ پورا دیکھنا انشاءاللہ، بڑا انٹرسٹ ہون والا ہے۔ ہن اسی ہوٹل تے پہنچے آں، باولی ہوٹل تے۔ ایہہ میرے پچھے، ایہہ تقریباً آوندا ہے مندر دے پچھلے پاسے تقریباً آوندا ہے۔ ایتھوں اسی چاہ پانی پی لیا تے کیوں سردی بہت ہے، اس واسطے چاہ پی کے فیر آ نکلاں گے۔ تقریباً سوا گھنٹے دا راہ رہ گیا، سوا گھنٹے، 1.5 گھنٹے دا راہ رہ گیا۔ اس توں بعد اسی اسلام آباد ان ہو جانا انشاءاللہ۔ چاہ شاہ پی کے فیر نکلنے آں۔ اسی چاہ شاہ پی رہے ہاں ہن، تے ٹائم ساڈے کول مڑا، مطلب، بڑا ہے، زیادہ ہے، واہوا۔ تے اسی ہن شاپ تے بلو پتہ کر لیا، چیک کر لیا پکانے، کیونکہ جیہڑا بھانجا ہے نا، اوہنوں پکانے بڑے پسند نیں، جو چیک کر لیا۔ السلام علیکم۔ اچھا سر، غبارے لبھ جان گے؟ نہیں لبھے۔ بلو دا پتہ کیتا ہے پکانیاں دا، اوہ نہیں لبھے۔ چلو، گھر ویسے آئے نیں تے راستے چ اگر منگے تاں واسطے، اوہ تاں واسطے چاہیدے ہے۔ چلو، کوئی نہیں مسئلہ۔ ایہہ آئی اے ساڈی۔ جی ٹی روڈ، پاکستان دی مین شاہراہ۔ First floor. ایہہ چوتھے نمبر والی مانچسٹر 1 وجے لہنی ہے۔ 56 منٹ باقی نیں۔ مانچسٹر۔ ایئرپورٹ دے اندر اسیں ان ہوئے آں تے ساڈی جیہڑی فلائٹ اے نا ورجن مانچسٹر دی اسلام آباد، اوہ 1:20 تے لینی نیٹ دے مطابق، لیکن اسیں بورڈ ویکھ کے آئے جیہڑا تھلے لکھیا ہوندا اے ٹی وی، اوہدے مطابق لینی 12:45 وجے تے 1 ہو گئے۔ اسیں ہن ایئرپورٹ ول جاندے پئے آں۔ ایہہ تھلے ایئرپورٹ سارا۔ تے اسیں جا رہے آں تھلے۔ اسیں ایئرپورٹ توں باہر آ گئے آں تے جانا نئیں بندا پیا۔ اکو واری ملے تے پرت گئے۔ یا ہن پچھے منہ کیتے سو۔ آ منہ نئیں کردا۔ ہیلو رضی، ایدھر ویکھ، ایدھر۔ ایہہ فون آیا پاپا دا۔ ایہہ پاپا the phone آیا، پاپا دا آیا، ویکھ۔ رضی۔ ہیلو رضی۔ ایہہ فون آیا پاپا دا۔ ایدھر، ایدھر ویکھ سامنے۔ اوہ نئیں جانا بندا پیا رہے۔ مطلب کل تائیں بن جائے دا۔ ہیلو رضی، ایدھر ویکھ، فون آیا پاپا دا۔ اچھا، صبح تقریباً 6:15 ہو گئے نیں۔ اسیں گھر پہنچ آئے آں تے سامان ہن کڈھ لیا تے رکھنے گھر۔ تے نیندر نے صحیح کٹیا، نیندر نے، صحیح گل اے، مطلب لتاں کٹیاں، بندے زیادہ ہے، لتاں کٹیاں تے سون نئیں ہویا۔ تے 6:15 ہو گئے نیں تقریباً، نھیرا ای پیا اے، مطلب کیمرے تھوڑا زیادہ نھیرا دسدا پیا۔ تے ہن تھوڑا لو لگی، جیہنوں کہندے لو لگی، لو لگ آئی اے۔ تے سامان پچھے ویکھدے پئے، واہ پئی۔ تے سامان کڈھ کے دھر لیا تے فیر جھٹ سارا سونا اے۔ مطلب 1.5 کو گھنٹہ سوواں گے تے فیر تھوڑا بہت ولاگ شروع کر کے تے فیر اسیں واپس جناب میری اوتھے بیٹھک چ پہنچ گئے آں جتھوں ولاگ رات نوں شروع ہویا سی۔ تے ہن تقریباً اک ہفتے بعد ولاگ میں شروع کر رہیا، کیونکہ اس توں بعد نیندر ای پھنڈی، مطلب کہہ لو، مطلب بہتی نئیں ساہ لیندیاں گئیاں، تے اس واسطے ولاگ شروع نئیں کیتا۔ تے بابے دی تہاڈے جانو بنے دی وی نئیں۔ آکھو بائے بائے، ہیلو ہیلو آکھو۔ ہاں، بن گیا جانو تہاڈا وی، تے میرا وی جانو بن گیا۔ تے اج ایہنے میرے واسطے کے کے چیزاں آندیاں نیں، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ تے ولاگ دا اینڈ میں، مطلب روز سوچدا میں ولاگ the and کرنا، چلو ویڈیو کوئی اپلوڈ ہو جاندی، لیکن مینوں ٹائم نئیں لبھیا اللہ حساب۔ چلو میں 2 گھنٹے نیندر پھنڈی گئی، اس توں بعد میں کہنا چل سو چل، چل سو چل، چل سو چل۔ صبح اٹھی تے کوئی نہ کوئی بتی ہوندی سی، اوہ مکاؤ تے آ کے نویں بتی تیار ہو جاندی اے۔ تے اج مطلب تھوڑا ٹائم لبھیا، ہن گھنٹے ڈیڑھ دا بعد فیر اک کم نکلنا اے۔ تے اس واسطے مطلب گھر دے کم، اونج کم ہون نا، مطلب جیہڑے ساڈے، مطلب میرے ریلیٹڈ نیں، اوہدا میں ولاگ وی بنا سکنا واں۔ مطلب جیہڑے گھر دے کم ہوندے نیں، گھر دے نال کھڑنا ہوندا، فیر ولاگ شیئر مطلب نال مطلب نئیں ہو سکدا۔ تے اس واسطے ولاگ نئیں آندے آئے۔ تے اج ولاگ ختم ہو لیا تے میں کوشش کراں گا اگوں ولاگ انشاءاللہ آون۔ تے ایہہ بابے نے کے چیزاں آندیاں ساڈے واسطے، اوہ تہاڈے نال شیئر کرنے آں۔ اچھا جناب، ایدھر، ایدھر۔ آکھو ادھر، اوہ ویکھ، ادھر بائے، ہائے۔ آکھو بائے۔ اچھا جناب، سب توں وڈی گل، مطلب چیزاں تے چلو بعد دی گل اے نا، سب توں وڈی چیز ایہہ اے کہ ایہہ چوہدری صاحب میرے کول آ گئے نیں، اس توں وڈی کیہڑی چیز اے؟ خوشی دی گل ای کونی۔ تے لیکن اس توں بعد جیہڑیاں ایہناں چیزاں آندیاں نا، اوہدا میں ایہدا thank you کرنا، مطلب تہاڈے واسطے، تہاڈے سامنے جواب نہ دے، مطلب اوہ thank you قبول کردا اے، گلاں باتاں کردا اے، لیکن تہاڈے سامنے تہاڈا جانو نئیں بنیا، میرا جانو بن گیا۔ تے اوہنے سب توں پہلاں نا اپنا جیہڑا آیا، اس توں بعد جیہڑی اوہنے چیز مین آندی اے، اوہ ڈیک آندا نے۔ مطلب ڈیک دا جیہڑا وزن اے نا، اوہ 8-9 کلو اے، تے اوہ سارے بندے نوں نئیں آندا، لیکن ایہہ چوہدری صاحب کہندے نیں ساڈا جیہڑا وزن اے، اوہدے وچ ڈیک آون دیو۔ تے اوہدا وی اسیں thank you کرنے آں۔ مطلب ڈیک جیہڑی اے نا، بڑی بہترین چیز اے، بڑا اوہدا آواز اے، بڑی بیس اے، بڑی بہترین اچھی چیز اے۔ تے اوہ تہانوں ویڈیو وچ نظر آندی ہونی پئی کہ بڑی اچھی چیز اے۔ اس توں بعد ہیڈ فون آئے نیں، جیہڑے بلوٹوتھ والے ہوندے نیں، مطلب اوہناں دی تار وغیرہ نئیں ہوندی۔ تے سب توں اچھی جیہڑی گل اے نا، اوہ ایہہ کہ چارج جیہڑی اے نا، اوہ وی ایہدے نال اے، مطلب کوئی وکھری کیبل نئیں ایہدی ہوندی، اوہ وی ایہدے پچھے اوہناں نے فٹ کیتی اے تے اوہ وی آسانی نال لگ سکدی اے۔ لیکن ایہدی چارج اک واری تسی فل کر لو تے نارمل یوز کرو، تقریباً کہہ لو 10-15 دن نکل جاندے نیں۔ اس توں بعد آندی اے پاور بینک، جیہڑی بیٹری چارج کردی اے۔ تسی کدھرے باہر ہووو، ایہہ بڑا فائدہ مند اے۔ ایہناں نے مطلب میری چیز جیہڑی آندی اے نا، بڑی فائدہ مند اے پاور بینک۔ اوہدے واسطے فائدہ مند اس واسطے کہ ایہہ میں کھولی وی نئیں آ رہی۔ تے ایہہ فائدہ مند اس واسطے کہ میں اگر باہر ویڈیو بنان جاواں، میرے فون دی چارج تھوڑی گھٹ ہو جاندی اے تے اوہنوں میں ودھانا ہووے تے پاور بینک استعمال ہو سکدا اے۔ مطلب کہ بجلی the system نہ ہووے، کتے باہر اس جگہ ویڈیو بنان گئے ہو، مطلب ولاگ وغیرہ بنان گئے ہو، اوہدے واسطے بڑی اچھی چیز اے۔ تسی راہ وچ اپنے فون موبائل چارج کر سکدے ہو تے جا کے آسانی نال ویڈیو شوٹ کر سکدے ہو۔ ایہہ بڑی اچھی چیز اے۔ تے ایہہ ساریاں چیزاں واسطے، ڈیک واسطے، ہیڈ فون واسطے، تے ایہہ جناب عالی اپو آئے نیں، ایہناں واسطے ساریاں دا شکریہ ادا کرنے آں۔ تے ویڈیو اگر تہانوں اچھی لگے، اک منٹ، تسی اگر نال آئیو۔ اگر تہانوں ویڈیو اچھی لگے، ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو، لائک کر دیو۔ انج آکھو، ایدھر لائک، لائک، لائک۔ ایہنوں لائک کر دیو، سبسکرائب کر دیو تے انشاءاللہ تہاڈے کول انج دی ویڈیو شیئر ہونی آ۔ تسی چینل دوستاں نال شیئر کردے کرو تاکہ اوہ وی انج انٹرٹینمنٹ ویڈیو ویکھدے رہن۔ فیر ملاں گے اک نویں ویڈیو نال، تب تک کے لیے میرے میزبان عثمان کو اجازت دیجیے۔ ایدھر اللہ حافظ آکھو، اللہ حافظ، بائے بائے۔